اعزاز اللہ دے پاک پیغمبر جناب محمد بیدار ہو جاؤ استاد جی دے خطاب تو پہلے بیدار ہو جاؤ اللہ دے پاک نبی دا پیارا یار سیدنا ربیعہ بن کعب الاسلمی ایک رات میرے آقا دی خدمت اندر پیش ہے اللہ دے نبی دی خدمت دے اندر پیش میرے آقا تہجد دی نماز لئی بیدار ہوئے ربیعہ جلدی دے نال بیدار ہوئے میری سرکار دی جتی سیدھی کر دینے کدی اللہ دے نبی دی جتی سیدھی کر رہنے کدی سونے نبی دا مصلی سیدھا کر رہنے کدی میرے آقا نو مسواک پیش کر رہنے سیدنا ربیعہ بن کعب بن اسلمی رضی اللہ تعالی عنہ آقا دیا خدمتاں دے اندر پیش نے میری سرکار نے ویکھے ہے ربیعہ یار انہاں خدمتاں پیا کرنا ہے انہاں پیار پیا کرنا ہے اللہ دے نبی دے یار دی محبت عقیدت ویکھیے میری سرکار دی محبت نے جوش مارے ہے رحمت کائنات دی محبت نے جوش مارے ہے آقا فرماتے نے یا ربیعہ انہاں خدمتاں پیا کرنا ہے انہاں پیار پیا کرنا ہے منگ جو منگنا ہے تینوں اللہ کو لے کے دیاں گا ربیعہ نبی دا یارے اج کل دے لوگوں کی منگن گے حضرت جی کوٹھی دے دیو مکان دے دیو غلام دے دیو سانو جناب اٹھ گھوڑے دے دیو سونا چاندی دے دیو یہ کہندا سونے نبی جی میں کی منگا مکان منگا دکان منگا غلام منگا اٹھ گھوڑے بینک بیلنس منگا یہ تے زندگی دے نال مک جانے نے ختم ہو جانے نے زندگی دے نال بھی ختم ہو جانا ہے اللہ دے نبی نے پوچھیا ربیعہ یار مانگ جو مانگنا ہے سوچ کے کہندا ہے اللہ دے نبی جی جے رب کولوں کچھ لے کے دینا چاہندے ہو تے جنت اندر اپنا گوانڈی لے دیو جنت اندر اپنی ہمسائیگی لے دیو جنت اندر اپنا پڑوس لے دیو اپنی قربت تے رفاقت لے دیو میں گل کر رہا وا جنت مل جانا ہی بہت بڑا اعزاز ہے ہر بندے دی تمنا تے تڑپ ہے تسی اج رات ایتھے بیٹھے ہو یقیناً جنت دی تڑپ لے کے بیٹھے ہو یقیناً جنت دی حرت تے تمنا لے کے بیٹھے ہو اللہ دے نبی دی یار دی سوچ کیسی ہے کہ جنت بھی مل جائے سونے نبی دی قربت تے رفاقت بھی مل جائے اللہ دے نبی دا ساتھ بھی مل جائے اللہ والا بولیا پیار دیاں بولیاں وچ جنتاں دے عجبی نظارے ہونگے اوتھے رحمتاں دے چلدے فوارے ہونگے اللہ دی جنت دی گل سنا رہا پونی کوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی بھی جوانی ہوے گی ایتھے بندہ اپنی عمر دے نال ڈل جاندا ہے اے بوڑھا ضعیف ہو گیا ہے ہن ایندے کول چلیا نہیں جاندا اللہ دی جنت اندر بڑھاپا نہیں آئے گا وہ جنت ہی بڑی خوشی نے اللہ رب العالمین خود بندے دی مہمان نوازی کرن گے انہی کوئی مچھی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی بھی جوانی ہوے گی زکے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجبی نظارے ہونگے داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن نبی یوسف دا داؤد دی آواز ہوے گی حسن نبی یوسف دا داؤد دی آواز ہوے گی 32 سالہ جنتی اے سارے ہونگے وچ جنتاں دے عجبی نظارے ہونگے سبحان اللہ
خدمتاں نوکر وچ خدمتاں کھلارے ہونگے وچ جنتاں دے عجبی نظارے ہونگے سبحان اللہ کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے اللہ دی جنت دی گل سنا رہا اللہ رب العالمین دی جنت دی طرف لے کے بیٹھنے والو اس جنت اندر اللہ رب العالمین نے جڑی تانوں کوٹھی دینی ہے ایک اٹ سونے دی ایک چاندی دی وچ کستوری والے گارے لگے ہونگے او اے تے جنت دی طرف اے تے جنت دی خرس ہے جڑے بندے نو جنت بھی مل جائے سونے نبی دا ساتھ بھی مل جائے اندے مقدر دی کیا بات ہے اندے نصیب دی کیا بات ہے جنوں جنت مل ہی جائے نال سونے نبی دی رفاقت دے قربت بھی مل جائے نبی پاک دا دیوانہ ربیہ بن کعب کہنے لگا ہے اللہ دے نبی جی یہ رب کولوں کچھ لے کے دینا چاہندے ہو جنت اندر اپنی گوان لے دیو اپنی خمسیگی لے دیو اپنی قربت تے رفاقت لے دیو میرے نبی نے جدو ربیہ دا جواب سنیا ہے سبحان اللہ میرے آقا نے جدو اپنے یار دی تربیت دا اثر دیکھیا ہے اللہ دے نبی نے یار کہنے لگا ہے سونے نبی جی جنت بھی ملے تہاڈا گوانڈ بھی مل جائے میرے آقا فرماندے نے ربیہ لمبے لمبے سجدے تو کریا کر لمبے سجدے کرن دی وجہ نال